ناہی جوڑ بازار تے زینب دا، ہاں بے وس بازار چ آ گئی۔ آہدے ہن ناہی جوڑ بازار تے زینب دا۔ سارے ماتم کرو، سارے۔ سجاد سچ نہ روندے۔ بازار تے سین زینب دا کوئی جوڑ ہے؟ ہکو وین کردے ہن، ناہی جوڑ بازار تے زینب دا، بے وس بازار چ آ گئی۔ اگوں شام دیاں وسدیاں عورتاں آکھین، او بھین باغی دی۔ ہک بئی در ویکھ کے آہدیاں، اج لے لو بدلے، اج لے لو بدلے جنگ بدر والے، اولاد علی دی آ گئی۔ لتھی اے جئی بارش، ہائے پتھراں دی بازار دی بدل، تنگ بازار، سوڑی گلی، پردے دار قیدی، جیہڑے سید بیٹھے نیں، معافی منگ کے اک لفظ آہدا، اتوں پتھراں دی بارش، افراتفری، کوئی سجے دوڑیا اے، کوئی کھبے، افراتفری اے۔ سین رباب جناب سجاد دے نیڑے لگی آئی اے۔ ہتھ بی بی دے بدھے ہوئے ہن، سر رکھیا سجاد دے موڈھیاں تے۔ ایہو جیہا بی بی when کیتا اے، شام ہی ہل گئی اے۔ بابا جی، بی بی رو کے آہدی اے، اکھ کھول قرآن مصائب دا، سن ماں اجڑی دی گال اے، جو پتھراں دی برسات دے وچ گئے نی نکھڑ ماواں توں۔ بال اے، بی بی رو کے آہدی اے، سجاد، سکینہ نہیں لبھدی۔ آہدن سجاد، سکینہ۔ بی بی آہدی اے، سجاد، سکینہ، ہائے نہیں لبھدی بازار دی بھیڑ وچ۔ ہے مسئلہ ساڈی غیرت دا، اٹھی آوے تے فیر۔ اذان دا وقت ختم۔ میرا دل نہیں مغرب دی اذان نہ آ جائے۔ بی بی رو کے آہدی اے، سجاد، سکینہ، ہائے نہیں لبھدی، او بازار دی بھیڑ وچالے۔ ہے مسئلہ ساڈی غیرت دا، اٹھی آوے تے بھین۔ مولا دی قسم ہے، جیہڑے جناب سکینہ زندان وچ قید ہن تے بابے دا سر آیا، بابے دا سر جھولی چا کے بیٹھی آہدی اے، علی اکبر دی جاگیر دے وچ مینوں شمر تماچے۔ آہدی علی اکبر دی، آہدی اے بابا تماچے جھلیندی رہی آں، زنداناں چ ودی رلدی آں، علی اکبر دی جاگیر دے وچ مینوں شمر تماچے مارے۔ میں لاش تیڈی کوں بابا ہتھ لایا، میرے نیلے ہوئے۔ ایہو وین پئی کردی آئی۔ نقوی صاحب، ایہو وین پئی کردی آئی، چپ کر گئی۔ نبض تے ہتھ رکھیا، انا للہ و انا الیہ راجعون۔ جیہڑے بھیناں دے بھرا بیٹھے ہو، اتاں ڈیکھو، غسل تاں مل گئے، کفن دی جا تے اوہ لباس جیہڑا بی بی دے تن تے، ہتھ وچ رسیاں۔ سجاد آہدن، میری بھین دا میت میری عبا چ رکھو۔ آہدن، چا کے میرے ہتھاں تے رکھو۔ مر جاواں، بھرا بھین دا جنازہ چائی آندے، قبرستان وچ آئن، قبر کھٹی ہوئی ملی ہے۔ ارادہ کیتا ہے بھین دا جنازہ لہاواں، قبر چوں دو ہتھ برآمد ہوئن۔ سجاد، سجاد، میری بھین دا میت مینوں دے۔ سجاد آہدن، اکبر آ گئی ہیں۔ اکبر آہدا، جنت چوں بھین دا جنازہ گھنن آیا۔ جیڈا صابر آہی، بھین دا تاں میت اکبر دے ہتھاں تے رکھیا۔ قبر دے نال ہولے ہولے بیٹھے، آہدن، ہے تھکی ہوئی شام دے سفراں دی، اینوں نال آرام دے جاویں۔ ہے نی کن زخمی، اوئے معصوماں دے متاں ایندے زخم۔ ہم ڈکھاویں رہی اے پتھر جھلیندی۔ اگر ماتم کرنا چاہندے ہو تاں لفظ بدل لینا۔ رو رو کے بیٹھے آہدن، ہے ڈری ہوئی شمر دیاں جھڑکاں دی۔ مولا انہاں دے آنسو منظور فرما۔ مولا سادات دی صف عزا وچھائی منظور فرما۔ مالک انہاں دے مرحومین دے درجات بلند فرما۔ مالک سادات عظام نوں آباد و شاد رکھ۔ مولا جس ہائے کیتی اوہدی ہائے قبول کر لے، جیہدا آنسو ٹریا ٹریا قبول کر لے۔ مولا جناب معصومہ دے قیدی میت دا واسطہ، جیہڑے روندے رہن والے، رو رو کے بیٹھے آہدن، ہے ڈری ہوئی شمر دیاں جھڑکاں دی، اینوں نال آرام دے جاویں۔ ہے نی کن زخمی، ہن معصوماں دے متاں ایندے زخم۔ ہم ڈکھاویں رہی اے پتھر جھلیندی، بازاراں وچ ایہدے سر تے ہتھ نہ لاویں۔ اساں پیو پتر او مجبور ہاسے ایہدے زیوراں۔ مولا ہر بیمار نوں شفا عطا فرما، ہر بے اولاد نوں اولاد عطا فرما۔ مولا انہاں سجاد نوں بھین دفن کریندیاں نہیں ڈٹھا۔ مولا توں کریم ایں، انہاں دے آنسو قبول فرما۔ مالک روون آلیاں دی زندگی دراز فرما۔ مالک انہاں دے مرحومین دے درجات بلند فرما۔ مولا ساڈے 12ویں امام دا ظہور جلد فرما۔ مولا کربلا نجف دی حفاظت فرما۔ رو رو کے بیٹھے۔